ایک منڈا جس دن مسیتے وڑدا نا شیطان دے گھر مرگ ہوندی ہے تے کنیاں چیلیاں نو چھتر ماردا بے ہوا ہوے ہونا اور جٹاں دا منڈا تینوں میں کہیا سی بھی ادھر لے جانا ہے کھال تے تو لڑاونا ہے تے تو انہوں مسیتے واڑا ہے وہ شیطان اپنے چیلے نو پھینٹا لاوندا ہے کہ تینوں میں کہیا سی جٹاں دا منڈا لڑا تے قلعہ وکا وہ قلعہ سمجھ دے مجھ والا نہیں زمین والا مجھ والا تے آپ ہی اجڑ جانا جدو جیلاں چلے جان گے تے اگلے مجھاں کھول کے لے جان گے وہ تو آپ ہی اجڑ جانے ہاتھ کھڑے کر کے وعدہ کرن میرے نہ منڈے کہ کتے دن چ ایک وارا مسیتے آ جان کرن گے ایک وارا بڑا ہے پھر مڑ کے آپ ہی آندے رہے چٹی چادر والا بھی کرے کی نا تیرا چن کی نا دس دے میں تھانے لگاؤنا تیرا نا کی نا تیرا عثمان عثمان ہے نا محمد عثمان جدو نا دسنا نال لفظ محمد دسنا ہے لائی محمد عثمان نے وعدہ کیتا بھی ایک دن چ ایک وارا تے آجو کروں بے نیازا ایک وارا میں واڑ دیتا ہی تے مولا کریم ہن مسجد چو کڈی نا اینو اینج قبول کر لا جویں بلال نو قبول کیتا سی پھر بلال نو کوئی نہیں کر سکیا اسلام چو انہاں کولیا تے بھی لٹایا ہے پر بلال نے کہا ہن چمڑی دڑ سکدی ہے محمد دا ساتھ نہیں چھڑ سکدا نبی دے یار سی نا میں تانوں ویلو کنی کھلی چھٹی دیتی کہ دیہڑی چ ایک وارا پھیرا مار جیا کرو بولو دیہڑی چ ایک وارا مسیتے پھیرا مارو گے نا انشاءاللہ اللہ دی قسم اٹھانا جڑا ایک وارا مسجد چ آ جاندا جے نا اللہ پھر انہوں اپنا بنا لیندا ہے چلو میں تانوں نیڑے سمجھاؤن لگا ہے آ ساڈے بندے اللہ تو دور کر دینے لوکاں نوں آ تہاڈے محلے چ میں لاہوروں ترا اچھی بولو کتھوں ترا کوئی جلسے دا اشتہار نہ چھپیا ہے تے میں مظہر چٹھے دا ان کے بوا کھڑکاواں تے قاری نام صاحب دا تے آصف صاحب دا تے مولانا صاحب دا پورا نام محمد آصف صاحب دا تے قاری ساجد صاحب دا تے قاضی صاحب دا تے اکرم صاحب دا تے عثمان صاحب دا میں انج بیل دواں ان لوکی کٹھے ہو جان گے یار ناصر مدنی آیا ہے پنڈاں چ تے بہتی گل مشہور ہوندی ہے نا بھی او دے گھر او وڑیا ہے پنڈ وچ کچھ ہوندا شہراں چ کچھ نہیں ہوندا آ پنڈاں چ بڑی گل ہوندی چلیو میں لاہوروں تراں اشتہار نہ چھپیا ہے میں کسی دی بیٹھک چ بواں آن کے پورے پنڈ چ دھم پینی ہے کہ یار ناصر مدنی دے گھر آیا ہے چلیا جدو تو مسجد چ ایک ٹائم آ گیا نا پورے شیطاناں دے چیلیاں ہی دھم پی جانی ہے وہ کی کیتا جے وہ مسیتے بڑیا پھردا ہے اتے دھم پی جانی ہن جان نہ دے آ جے دا دل دھو دو اللہ دی قسم ہے نوجوانوں دی رب بڑی سندا ہے بھئی چھوڑو موبائل میرا چان صوفی ادھر وے تو فتوے سب تو بہتے لاؤنے نے تقریر کیونکہ آ جن منڈے داڑیاں رکھ لیندے نا مولوی سن لا پیندے یہ پھر مولویاں تو وڈے مولوی ہوندے ہیں ہن وے تقریر انہیں سنی نہیں انہیں موبائل لگا سویرے انہیں آکھنا ناصر مدنی نے کی کیتا بھی تو ہن موبائل تے لگا تیری جانے بلا مولوی کی کہہ رہے میں تے منڈیاں دے تعلق اللہ نال بنا رہا ہے کہ اج مسیتے آ گئے نے تعلق اللہ نہ بن جائے اللہ نہ جڑ جائے اور سنو منڈیو جے تانوں کوئی دوار بچ نہیں بھی نہ ہوندی تے میں تانوں دسن لگا اونج ہی منگ لیا کرو سندھی وچ بول یا پنجابی وچ بول پشتو وچ بول یا بنگالی وچ بول ہندی وچ بول یا ملاحی وچ بول اے نہیں میں کہندا تو عربی وچ بول جتھوں دا تو ہے تو اوہ بولی بول جٹاں دا تو پوتیاں جٹویڑ بولی بول اے نہیں میں کہندا لاہور والے آؤ تسی پہلو بولو قصور والے آؤ ٹھہرو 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 اوے حافظ آباد والے آؤ تسی پہلو بولو نائی والے آؤ ٹھہرو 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 اوے چٹھے والے آؤ تسی پہلو بولو خانپور والے آؤ ٹھہرو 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 اوے نوکھر والے آؤ تسی پہلو بولو جلن والے آؤ وارو واری نہیں جے وارو واری نہیں جے ایکو وار سندا ایکو اللہ سب دی پکار سندا
تے ہور جتھے جاؤ گے لین لاؤنی پے گی کھاد لین جاؤ گے لین لگنی پوے گی ٹرک دے مگر لگنا پوے گا آٹا لینا پوے گا لین چلا کے یوٹیلیٹی سٹور تے لین لگنا پے گا تویت کراؤن جائے گا ٹوکن لینا پے گا ویرا جنمجیت نیا چے دم کراؤن جائے منگل نو جانا پے گا اتوار نو جانا پے گا اگلیاں ٹائم رکھے نے دن رکھے آئے بے نیاز آندہ ہے جتھے جائیں گا ٹائم مک جان گے موڈ ویکھنا پینا ہی ایس پینڈ دے 5-6 مولوی تے گئے نے کہ نہیں دنیا نے کیتا ہے 4 میں چلو اللہ کرے 10 ہو جن میرے بوئے تے آ ہاں توجہ میرے بار رکھے جے اللہ آندہ لین نہ قطار نہ منگ اچھا بھئی آپ تایا کی نہ تایا تیرا نام کی تایا تیرا کی نہ تایا حاجی محمد عارف صاحب تاڑا نام حاجی محمد اشرف لو جی 2 تائے نے اے پاویں جننے مرضی میں سونے لگن دے میں اتھے بھی بے کے انہوں نے ویکھ رہے ہیں سب بڑی دھیان نہ جلسہ سن رہے اے مینوں رات 2:30 بجے لاہور جا کے بوا کھڑکاؤں ہاں میں تے اکا ہی نہیں نہ بوا کھولنا اے تے کھول لن گے نا پنڈ والے میں تے اکا ہی نہیں ایک سیاپا لاہور چ کیمرے لگے نے اگلے اندروں ویکھ کے آندے نے بوا نہ کھولنا او بولو او چلیو ناصر مدنی تانوں جٹویڑ طریقے نہ گل سمجھاؤن دیا ہے جڈا مرضی نیک ہوئے رات 2:30 بجے گل نہیں سندا جڑے منڈے نیتاں لے کے آئے نے دیاں مرضیاں دیاں شادیاں کر دے آپ بہتا کالا ان پیار میں دیتا اللہ پوری کر دے اللہ دی قسمیں میں ماپے آگے ہاتھ جوڑاں گا اے منڈیاں ہیڈ ساگر تے روڑن تو بچا لو اینا ساگر ہیڈ چ چھالا مار جانیاں جے تسی اینا دی مان لو اے جانن تے اینا دی بڑی جانے تسی یار جبو منڈیاں نو جتا دو آدھا سبحان اللہ ایک کڑا کر اللہ سونیا میرے یار نے کیا جنہیں بچے سکول والے نے جنہیں پریشان نے اللہ سب دیاں مشکلات آسان کر دے عزیزاں نے من اج میں تاڑا تعلق اللہ نہ بنانا ہی میرے امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو میرے مدنی کریم آقا نو ماننے والو عزیزاں نے من آل بیت دا دوستہ تذکرہ کرنا یا میں علی کا گھر بے کیا گھر ہے وہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے دن دے تیرے آئے سید ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود دتیاں جانا میرے غازیاں شیر جوانا عزیزان من آل بیت دا پہلے میں نقشہ بیان کر رہا میں جدو آل محمد تے مشکل وقت آیا وے ادھر دوستہ شہدائے کربلا دا ذکر آؤ عزیزان من سید زادے نے جدو میدان کربلا دے اندر نبی 7 نو سید تے پانی بند ہویا وے 8 نو سید تے پانی باندے 9 نو سید تے پانی باندے 10 نو سید تے پانی باندے 3 دن دے ترے آئے سید ہویاں سب دیاں خشک زبانہ پھر بھی ود ود دتیاں جانا میرے غازیاں شیر جوانا جڑے والے دوستا 7 محرم سید تے پانی بند ہو گیا وے مگر امام تیمم کر کے نماز پڑھ رہے نہیں جدو عزیزان من سید تے پانی بند ہو گیا وے امام دا ہون خشکاو نواسہ رسول دا ہون خشکے اون محمد دے ہون خشک ہو گئے نہیں قاسم و عباس دے ہون خشک ہو گئے نہیں خاندان رسول دے ہون خشک ہو گئے نہیں مگر آج دے سید نو ویکھاؤں فلماں چ کام کردہ نظر آئے گا آج دے سید نو ویکھاؤں بے نماز نظر آئے گا آج دے سید نو ویکھاؤں داڑھی تو بغیر نظر آئے گا آج دے سید نو ویکھاؤں اپنیاں شادیاں چ بینڈ واجہ وجاندہ نظر آئے گا مگر میں جدوں نانا رسول دے خاندان دا سید ویکھاں گا وہ کربلا چ پیاسا قرآن پڑھدا نظر آئے گا جدو عزیزان من آل بیت دا شان بیان کرانگا انہاں دا کردار بیان کرانگا شان کردار نال بندہ وے جدو شستہ کردار اچھا نہ وے پھر دوستا شان نہیں بندہ کیونکہ اتھے حسب نسب دی گل نہیں ہونی اتھے عملان دی گل ہونی ہے
ادو عزیزان من عرض کرنا چاہ رہا مسلمانوں، آؤ ذرا امام عالی مقام دے نانا پاک نو ماننے والو، ولا تقولوا لمن یقتل فی سبیل اللہ اموات، جڑے اللہ دے رستے چ مارے جاندے نے انہاں نو مردہ گمان نہیں کرنا بلکہ شہید زندہ نے۔ عزیزان من حضرت امام عالی مقام دے نانا جان دا کلمہ پڑھنے والو، میرے مدنی کریم آقا نو ماننے والو، میں صدقے جاواں سیدزادیاں دی شان بیان کرنا آویں، اون محمد دا شان بیان کرنا آویں، قاسم و عباس دا شان بیان کرنا آویں، آل محمد دا تذکرہ کرنا آویں، مگر میں گل کربلا تو چلا دیتی ہے تاکہ لوکاں دے سامنے کردار پیش آ جائے۔ اج دے سید نو سوچ آ جائے میں نانا رسول دی نسبت دی وجہ تو لوگاں چ عزت احترام رکھانا میں، لوکی میرا اترتے نو کی چمونے لڑے تو سارے مسجد نو چھل کے جا رہے ہیں۔ یہ جے منڈے جنج چڑھ دی ہوندی تے رس کے گھر نو تر پیندے ہوندے، وہ ساری جنج دی خوشی دا بیڑا گرک کر دیندے نے۔ قد دا ویکھ کے ڈر کام کی کر کے گیا، بیٹھ جیا کرو یا پہلو ہی نہ بھی تیر ہو جیا کرو تے سارے مجمع نو خراب نہ کریا کرو، گھر ماواں نو ستاؤندے جے تے مسجد تے مولویاں نو ستاؤندے جے۔ انا للہ و انا الیہ راجعون۔ جدوں میں ہاتھ جوڑ دیتے نے تاڑے اگے کہ ان بات کردار نہ سننی ہے کہ آل بیت دا تذکرہ تے ہر بندہ کردہ ہوئے، مگر اج میں سید دا کردار بیان کرنا آیا میں۔ اج پاکستان دے اندر ایک پنڈ اندر تانوں 50 سید لبن گے، ایک پنڈ چ تانوں 80 سید لبن گے، ایک پنڈ چ تانوں 100 سید لبن گے۔ میرا چیلنج ہے 100 سیداں دا گھر ہوئے تے مینوں مسجد تے 100 سید گنا دو۔ آدھا سبحان اللہ۔ وہ گل تو سن لیا کرو مولوی کہہ کی رہا ہے، وہ کوئی گل بات نہیں ہے۔ سبحان اللہ۔ میں تانوں ایک گل ایویں نہیں کیتی، ایک پنڈ چ میں تانوں 100 گھر سیداں دا وکھاؤنا ہے، ہر سید دے گھر چ 8 بچے وکھاؤنا، 5 بچے وکھاؤنا ہے، کسی دے 6 پتر نے، کسی دے 3 پتر نے۔ مینوں ذرا کربلا دی ویڑے نو تے اپنے ویڑے نو ملا کے وکھاؤن تے صحیح۔ ادھر کربلا چ سید بیٹھا ہے، ادھر دوستا تیراں دی بارش ہے، ادھر دوستا ظالماں نے خیمیاں نو اگاں لا دتیاں نے۔ اونو محمد تے بیٹا چھوڑ ادھر دھیان کر، اے پھول چھڑ دے، ساڈے پنجابیاں دے ہاتھ نہیں کھلوندے۔ ویکھ کی کرن دیاں وا تو ایک قسمے بساں 'چ بہن کے سیٹاں پاڑی جاؤ گے، سچی گل کر، مسیتے بہن کے صفا پاڑی جان گے، گڈی 'چ بہن کے جناب والا پڑھتے ہیں نک پونجی جان گے، لیٹرین 'چ بہن کے نمبر لکھی جان گے، ہور کوئی نہیں تے یہو جے ناساں ججو کڈی جان گے۔ ہاں بے ہدایتاں نہ ہوئے لگ کے بہ کے میں حیران لگا بات۔ میں ویکھدا پیا سا، دھیان کریا کرو، گل کڈی سونی چل پئی سی تے تو